حضرت مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم کون میرے نبی دا غلام حضرت جی وقار توجہ کرے آجے مکہ پاک دے اندر آپ دی ولادت ہوئی ہے اوہ سنیو خانہ کعبے دے اندر فاطمہ بنت حسن حضرت مولا علی چوتھے خلیفہ میرے نبی دے غلاموں چوتھے امیر المومنین چوتھا نمبر حضرت علی پاک دائے جدو حضرت علی پاک دی ولادت ہوئی ہے خانہ کعبہ دے اندر حضرت فاطمہ بنت اسد کہنی ہے علی دی ولادت ہوئی ہے کون علی ہے میرے نبی دے غلاموں زمانہ کعبے دا طواف کردہ ہے علی کعبے وچ آیا یا رسول اللہ